الحمدللہ وحدہ والصلاة والسلام علی رسول اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى حضرات، اجدائی عظیم الشان فقید المثال سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم پروگرام جو کہ تواڈے اس مسجد ابراہیم دے اندر منعقد پذیر ہے انشاءاللہ میرے تو بعد خطیب پاکستان قاری القرآن محترم جناب حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب انہاں دا انشاءاللہ بہترین اور جاندار اور شاندار خطاب ہوئے گا۔ طالب علم ہون دی حیثیت نال چند گزارشات اج دے کانفرنس دے عنوان دے حوالے دے نال کرنا چاہنا کہ ہر کوئی میرے پیغمبر علیہ السلام دی شان بیان کر دے، میرے پیغمبر علیہ السلام دے مقام، آپ دی عزت، آپ دی عظمت، آپ دے رتبے دی بات کر دے، اور میں بھی یہی بات کرنا چاہنا۔ دیکھو میری محبت، میرا پیار اے وے کہ آپ دی جس طرح ذات اللہ ایویں بولو آپ دی بات بھی اللہ، آپ دی ساری ذات اللہ ایویں آپ دی بات اللہ، آپ دے جسم دا ایک ایک انگ اللہ، آپ دے نال جڑن والا، آپ دے نال لگن والا ہر ایک صحابی اللہ آپ علیہ السلام دا۔ اور میری محبت ہے کہ اے پڑھن والیاں نے، لکھن والیاں نے اگر کسی دی نظر میرے محبوب پیغمبر دے چہرے تے پئی انہیں چہرے تی لکھ چھڑیا، اگر کسی دی نظر میرے محبوب پیغمبر دیاں زلفاں تے پئی انہیں زلفاں دی پوری کتاب لکھ چھڑی، اگر کسی دی نظر میرے محبوب پیغمبر دے ہتھاں تے پئی انہیں ہاتھ دے بارے پوری کتاب لکھ چھڑی، اگر کسی دی نظر میرے محبوب پیغمبر دیاں اکھاں تے پئی انہیں اکھ دے بارے لکھ چھڑیا، جس جگہ تے نظر بئی اس بارے پوری کتاب لکھ چھڑی، اخیر تے یہی آکھیا اسی حق ادا کر سکے نہیں کر سکے، زندگیاں ختم ہو گئیں اور قلم ٹوٹ گئے، پر تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ حضرات میرے پیارے پیغمبر دے اوصاف، آپ دیاں خوبیاں بے شمار، ایک خوبی دا ذکر کرنا چاہنا کہ ساڑھے سونے نبی دی جویں ذات آلہ گج کے بولو اویں بات وی آلہ، بس یہی بات جویں ذات نو مننا ضروری ہے ایویں بولو بات نو مننا بھی
ضروری ہے آپ دی زبان مبارک دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا کہ آپ دی زبان کیسی پیاری زبان، کیسی مٹھی زبان۔ حضرات ایتھے میں گفتگو کرا، میں اپنی زبان وچوں بولا، بڑا ہوئے گا فیس بک تے، میڈیا تے، یوٹیوب تے، واٹس ایپ تے، ٹویٹر تے بیان آ جائے گا۔ آج دا کوئی وڈے تو وڈا لیڈر گل کرے، وڈے تو وڈا افسر گل کرے، کوئی عہدے دار، کوئی وڈا جناب وڈیرا بات کرے، او دا بولنا اخباری بیان بن جائے گا، پر صدقے قربان جاواں او ساڈے نبی دا بولنا رب دا قرآن بن جائے گا۔ سونا جدو بولدا او دا بولنا رب دا قرآن بن جائے گا۔ ایک جملہ تو انہوں یاد کروانا ہے، صرف چند منٹ میں گفتگو کرنی ہے، انشاءاللہ میں اگے جانا ہے سفر تے۔ ایک جملہ تو انہوں یاد کروا کے جانا ہے کہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اے آئی جملہ تو انہوں یاد کرانا ہے۔ لوگ قرآن سنو، اپنے دلانو قرآن دے نور منور کر کے لے جاؤ۔ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ ایک باری پھر بولو، ساؤنڈ میری مرضی دا نہیں بندا پیا، پتہ نہیں گل اینو چلانا نہیں آوندا یا جے مینوں بولنا نہیں آوندا پیا۔ ادھر دھیان میرے وال، اللہ فرماندے نے والنجم، نجم ستارے نو کیا جاندا ہے۔ اللہ پاک نے ستارے دی قسم چکی ہے، ستارے دی قسم اٹھائی ہے۔ عرشاں والے ربا اے فیصلہ بات دے رہن والے سوال کر دینے، اللہ تو ایڈی قسم چک کے گل کیوں کیتی ہے؟ اللہ اگر تو اونج بھی گل کر لیندہ اساں تیری گل من لینی سی، یقین کر لینا سی۔ اللہ فرمان دے نے او فیصلہ بادی ہو، منوں بھی پتہ ہے تسی میرے نال بڑا پیار کر دے ہو، بڑی محبت کر دے ہو، لیکن میں قسم تا چکی ہے تاکہ گل اندر وزن پیدا ہو جائے۔ اللہ کیڑی ایسی گل ہے جدے اندر اینا وزن پیدا کرنا چاہندے ہو؟ فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اے میرا سونا پیغمبر، اے میرا پیارا پیغمبر، اے میرا لاڈلا پیغمبر اپنی مرضی نال نہیں بولدا، اپنی مرضی دے نال، اپنی خواہش، اپنی تمنا دے نال اے نہیں بولدا۔ جو دل وچ آئے او نہیں بولدا، بلکہ او بولدا جو عرشاں والے رب دا حکم ہوئے، اللہ دا آرڈر ہوئے، رب دی وحی نال بولدا، اللہ دے حکم نال بولدا۔ انج کواں ادھر دھیان میرے وال، میرا سونا بولدا ہے، اے دے لب ہلی جاندے نے، اے دی زبان حرکت کر دی ہے، اے دی زبان تے میرا کلام ہوندا ہے، اے دی زبان تے میں رب آپ بولنا ہوا۔ او سونا لب اپنے جدوں کھول دسی، فیصلہ بادیا، سونا لب اپنے جدوں کھول دسی، او تا رحمت موتی رول دسی۔ اور سونا لب اپنے جدوں کھول دسی، او تا رحمت موتی رول دسی، او دا بولنا رب دا کلام آیا، کائنات نہ بن کے امام آیا۔ حضرات سونے نبی دی زبان، سونے پیارے پیغمبر دی زبان، کیسی پیاری زبان، کیسی مٹھی زبان۔ حضرات پیار دینال تو انہوں انج دس جاؤں، اپنا عقیدہ، اپنا نظریہ، اپنا منہج، اپنا موقف بیان کر جاؤں۔ اور ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن،
ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کیڑی زبان آئے انہوں اس زبان دے بارے دسا اے زبان وچوں جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے او جویں قرآن لرہب ایویں پیغمبر دی زبان بھی لرہب او جویں قرآن اندر شک نہیں ہو سکدا ایویں پیغمبر دی بات اندر شک نہیں ہو سکدا او جویں قرآن منزل من اللہ ایویں پیغمبر دی بات منزل من اللہ او جویں قرآن تے شک کرنے والا مسلمان نہیں رہندا ایویں پیغمبر دی بات تے شک کرنے والا مسلمان نہیں ہو رہندا او جنوں کو جویں قرآن نال پیار کرنا ضروری ہے ایویں پیغمبر دی بات نال پیار کرنا ضروری ہے آ کیڑی زبان کیڑی بات کیڑی زبان تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے جاوا تھوڑا تھوڑا صحیح ہون لگ پہ ساؤنڈ صدقے جاوا قربان جاوا آپ دیکھ پیارا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص اے ہر ویلے میرے پیارے پیغمبر دے نال نال ہر ویلے نے ہاتھ اندر کاغذ دے قلم پکڑی ہے میرے سونے آقا جو بھی ارشاد فرمان دے حضرت عبداللہ فوراں لکھنا شروع کر دیں دے قریش والے کہن لگے یار بیلی کہن لگے عبداللہ پیارے پیغمبر دی ہر گل نہ لکھیا کر کیونکہ آقا بشر نے تے جیرا بشر ہوندے کدی غصے اندر کدی خوشی اندر کدی غمی اندر کدی کسے موڈ اندر کدی کسے حالت اندر تے بشر دی ہر گل نہیں لکھی دی حضرت عبداللہ نے لکھنا چھڑ دیتا ہے او فیصلہ بادی ہو ادھر تیان میرے وال کرے آجے حضرت عبداللہ نے لکھنا چھڑ دیتا آقا پاک نے ویکھیا عبداللہ نظر نہیں ہوندا آقا فرمان دے این عبداللہ کی تھے وے عبداللہ نو بلایا گیا آقا فرمان دے عبداللہ کی گل ہے اگے تے ہر ویلے میری حدیثہ نوٹ کرنا سے میری باتاں لکھنا سے عبداللہ کی ہویا ان کیوں نہیں لکھ دا آقا جی قریش والے آندے نے تسی بشر ہو کہ بشر دی ہر گل نہیں لکھی نہیں بشر دی ہر بات نوٹ نہیں کری نہیں تے او فیصلہ بادیا سن میرے پیغمبر دا عقیدہ میرے پیغمبر دی زبان میرے پیغمبر دی بات آقا فرمان دینے اے عبداللہ اکتبیا عبداللہ اے عبداللہ تو لکھیا کر والذی نفسی بیدہی محمد عبداللہ منو ذاتی قسم ہے جدے قبضے اندر میں محمد دی جانے میرے آقا نے انج اپنی زبان وال اشارہ کر کے فرمایا آقا فرمان دینے ما خارج منی الا حقن اے عبداللہ اس زبان وچو جدو بھی نکل دے حق ہی نکل دے یار ایڈی وڈی میں گل کر چھڑی ہے تو اڈا تیان کی در ادھر میرے والے آقا فرماندے نے اس زبان وچوں جدوں بھی نکل ہے حق نکل ہے جدوں نکل ہے سچ نکل ہے اے عبداللہ میں خوشی اندر بولا تاوی حق بولنا غمی اندر بولا حق بولنا وا غصے اندر بولا حق بولنا وا اے عبداللہ میں صبح بولا حق بولنا شام بولنا حق تے سچ بولنا میں دن ویلے بولا حق بولنا وا رات نو بولا حق بولنا وا وے میرے پیغمبر دی زبان وے میرے پیغمبر دی بات میرے پیغمبر دی زبان کیسی پیاری تے کڈی عظمتاں والی زبان آقا فرماندے نے میں جس ویلے بولا جو مرضی بولا حق بولنا وا وے میں مکے وچ بولا حق بولنا مدینے وچ بولنا حق بولنا وا اے عبداللہ میں زمین تے بولنا حق بولنا عرش تے بولنا حق بولنا وا
اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اج پیغمبر دی عظمت اندر سونے نبی دی شان اندر بول پو اج جناب لوگ ایم این اے ایم پیاں دے پیچھے بھج بھج کے نعرے لاندے نے نعرے لا لا کے گلے خشک کر لیندے نے چیئرمیناں دے پیچھے جاندے نے او جنہ تیرے واسطے کچھ نہیں کرنا جنہ تیرے اوتھے کم نہیں ہونا او دے واسطے بول جنہیں کل قیامت والے دن تیرے کم ہونا ہے اوتھے کم ہونا ہے تے کنے نبی پاک نے تو پھر او دی عظمت اندر بولو یاری دی وادیاں کھلار تیاں تھوڑی جی کو صحیح کر کو ٹھٹ آوے فیصلہ بعد ایڈے ودیا سوڑنے کو پتہ نہیں کی گل ہے ادھر دھیان میرے والے پہ او دی عظمت اندر بولنا ہے او دی شان اندر بولنا ہے کی کہنا ہے صبح کوئی باہر جاوے تو صبح جانا ہے باہر نکلنا ہے تو انہوں پوچھے وہ بیندرہ دی جلسہ ہی کی سنو کیا ہو تو سی ایک کہنا ہے ساڑھے نبی دی نہیں بولے تسی انہاں واسطے بول دے ہو پیغمبر واسطے بول لو ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں کیڑی زبان میرا دعویٰ جے لوگو اور دنیا کائنات اندر اے زمین تے آسمان دا نظام درم برم ہو سکتا ہے آسمان ٹوٹ سکتا ہے زمین تے دڑارہ پہ سکتیاں نے اے مشرق مغرب دی طرف جا سکتا ہے مغرب مشرق دی طرف جا سکتا ہے اے دنیا دا نظام الٹ پلٹ ہو سکتا ہے پر میرے پیغمبر دی بات غلط ہو سکتی نہیں ہو سکتی سونے نبی دی بات غلط نہیں ہو سکتی آتنو دساں حضرت سراقہ بن مالک جدو میرے پیارے پیغمبر مکے تو ہجرت کر کے مدینے وال جا رہے نے دعا کرو اللہ سارے انہوں لے جائے اور دل کردہ جے دیکھ واری پھر بولو آمین جانے صرف دو بول جاواں اے ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ تیرا مکہ شہرہ نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے نالے جی کردائے زمزم پینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ تیرے کے مشکل کوئی نہیں اللہ سارے نو لے جا اللہ سارے نو لے جا میرا کام مکے دے کر کے مدینے والے گئے تیدو مکے والے نے اعلان کر دیتا جیڑا محمد صلی اللہ علیہ وسلم میں او دے یار ابو بکر نو پکڑ کے لے آئے گا انہوں اسی 100 اونٹ انعام دوانگے بڑے بڑے انعام دی لالچ اندر کے میں واقع اختصار نہ سناوا حضرت سراقہ پہنچ گئے حضرت سراقہ آج رو پہنچے حملہ کرن واسطے اقامت دے تے حملہ نہ کر پائے ہاتھ شل ہو گیا میرا کنوان دے نے آقا جی اپنے رب کو رکو وہ میرا ہاتھ ٹھیک کر دوے میرا آقا نے دعا کی تھی سراقہ دا ہاتھ ٹھیک ہو گیا ویکھیا جی ادھر دھیان میرے وال سراقہ پھر انعام دی لالچ اندر اگر حملے واسطے ودے آئے پھر ہاتھ شل ہو گیا ہاتھ نو فالج پہ گیا تلوار تھلے ڈگ پئی پھر میرے آقا نو آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب کو دعا کر میرا ہاتھ ٹھیک ہو جاوے اللہ میرا ہاتھ ٹھیک کر دے پھر ہاتھ ٹھیک ہویا پھر انعام دی لالچ اندر تیسری دفعہ آگے ودے آ پھر ہاتھ شل ہو گیا فالج ہو گیا آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم ہن میرے واسطے دعا کر دے میں وعدہ کرنا میں حملہ نہیں کروں گا میں واپس چلا جاواں گا میرے آقا نے پھر دعا کی تھی ایدہ ہاتھ ٹھیک ہو جاندہ ہے اور فیصلہ بادیوں ایک گل سمجھن والی ایک گل نوٹ کرنے والی ہے سراقہ بار بار حملہ کردہ ہے سراقہ بار بار دگا دینا ہے تے میرا آقا بار بار دعا دینا ہے
میرا آقا بار بار دعا دینا ہے. میرا آقا فرماندے نے سراقہ تو وعدہ کیتا سی واپس چلا جائیں گا, ہن سراقہ واپس چلا جا. ہن سراقہ آندا سونیا ہن انج تے جایا نہیں جاندا, انج نہیں جایا جاندا. فرمایا کی مطلب؟ آکھیا سونیو کلمہ پڑھاؤ اپنا مرید بنا لو. سراقہ کلمہ پڑھیا مسلمان ہو گیا. آقا فرماندے نے سراقہ انعام واسطے آیا سا. جی آقا جی انعام واسطے آیا سا. فرمایا میں محمد اپنی نبوت والی زبان اندروں اعلان کرنا وا, اے سراقہ تینوں اونی دیر تک موت نہیں آئے گی جب تک کیسرو کسرا دے کنگن تیرے ہاتھ وچ نہ آ جاون. حضرات دھیان صرف میرے والے, میں گلاں جناب بہت قیمتی کر رہے ہوں. آقا فرماندے نے سراقہ تینوں اونی دیر تک موت نہیں آئیں گی جب تک کیسرو کسرا دے کنگن تیرے ہاتھ وچ نہ آ جاون. حضرات سراقہ نے گل سن لئی ہے پیغمبر دی زبان وچوں. سراقہ دا ایمان ہے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. حضرات ایدو سراقہ واپس چلا کے آوے. میرے آقا وقت گزرتا گیا, میرے آقا دنیا تو چلے گئے. حضرت ابو بکر دا دور آیا, حضرت ابو بکر دا دور وچ گزر گیا. حضرت عمر دا دور آیا. ایک دن حضرت سراقہ دی طبیعت بہت زیادہ خراب ہو گئی. انہاں دی اولاد نے حکیماں نو بلایا, طبیباں نو بلایا. حکیم ایتھے جویں ڈاکٹر مرض جناب سمجھ اندر نہ آوے تے ڈاکٹر آندے نے تہاڈا باپ ہن چند دن دا مہمان ہے, تہاڈا اے مریض چند دن دا مہمان ہے, اپنے باپ دی خدمتاں کر لو. اے طبیب سراقہ دی اولاد نو آندے نے تہاڈا ہن باپ چند دن دا مہمان ہے, اپنے باپ دی خدمتاں کر لو, اپنے باپ دی سیوا کر لو. اے سراقہ دے بچے, سراقہ دی اولاد پریشان ہو جاندی ہے. حضرت سراقہ نے ویکھیا بچے پریشان نے. فرمایا پترو او حکیم او طبیب کی کہہ کے گیا ہے؟ ابو جی اس طرح کہہ کے گیا ہے, آکھیا بچیو پریشان ہون دی لوڑ نہیں. اے بچیو میں اللہ دی قسم اٹھا کے آنا مینوں اجے موت نہیں آنی. ہائے سراقہ موت سر تے تو آنا موت نہیں آنی. سراقہ آندا اگر میری لکھی ہوئی ہے اجے نہیں آنی, کیونکہ اجے کیسرو کسرا دا ملک فتح نہیں ہویا, اجے میرے ہاتھ دے اندر کنگن نہیں آئے. اور ویک سراقہ دا ایمان, ویک سراقہ دا جذبہ. سراقہ آندا ہے میرا ایمان ہے, میرا یقین ہے, اے ڈاکٹر جھوٹ بول دینے, میرا پیغمبر سچ بول دا ہے. سراقہ دا ایمان ہے کہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں. حضرات پھر جناب دنیا نے ویکھیا, جسم فلک نے ویکھیا. حضرت عمر دے دور اندر کیسرو کسرا دا ملک فتح ہویا. کنگن آئے امیر المؤمنین عمر بن خطاب دے کول. حضرت عمر نے واری واری سارے صحابانوں پہنائے نے آکے اے تو پا کے چیک کر, تو پا کے چیک کر. کسے نو پورے نہیں آندے, کسے نو وڈے آندے نے, کسے نو چھوٹے آندے نے, کیویں کسے نو پورے آ جاون. ایک صحابی کہن لگا امیر المؤمنین سراقہ کر بیمار بیٹھا ہے, انہوں بلا کے لے آؤ. انہوں بلایا جائے شاید انہوں پورے آ جان. حضرت سراقہ نو بلایا گیا, انہوں نو کنگن پہنائے گئے تے کنگن بالکل پورے آ گئے. وہ کیوں نہ پورے آون؟ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگندا ہی نہیں. حضرات میرے پیغمبر دی بات غلط نہیں ہو سکتی. اور جویں میرے پیغمبر دی زبان سچی ہے ایویں میرے پیغمبر دی زبان مٹھی بھی ہے, میرے پیغمبر دی زبان مٹھی بھی ہے. اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ.
ترجمہ کرا اللہ فرماندے نے سونیا اے ساڈا کرم ہے کہ تیری زبان نرم ہے ویوتا ایک کلڑی جان سی جدو میرے آقا نے نبوت دا اعلان کیتا توحید دا اعلان کیتا اوتا ایک کلڑی جان سی جیتا دشمن سارا جہان سی سچی گل تے مٹھی زبان سی تائیوں سارے جگ یوتے چھا گیا حضرات پیغمبر دی زبان ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں آخری باتاں سناوا شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ انہاں کو کسے نے سوال کیتا اے علی ہجرت دی رات نبی پاک دے بستر تے ستا سیں علی نبی پاک نے تینوں اپنا بستر دیتا سی اے علی باہر دشمن کھڑے سن تلواراں لے کے اسلحہ لے کے کھڑے سن علی اے تے دسنا کیا اس رات نبی پاک دے بستر تے نیند بھی آئی سی یا ساری رات ڈر ڈر کے جاگ کے گزار دیتی سی یا ساری رات خوف نال نیند ہی نہیں سی آئی حضرت علی فرماندے نے اور سوال کرنے والے رب کعبہ دی قسم ہے جنی مٹھی نیند منو اس راتی نبی دے بستر تے آئی ہے زندگی اندر کدی کسے رات نہیں آئی فرمایا علی باہر دشمن سن باہر دشمن اسلحہ لے کے کھڑے سن تلواراں لے کے کھڑے سن حضرت علی فرماندے نے ٹھیک ہے باہر دشمن ضرور سن باہر جناب دشمن ضرور کھڑے سن باہر تلواراں لے کے ضرور کھڑے سن لیکن جدو منو اینا پتا ہے جدو میرے آقا نے منو بستر تے لیٹن دا حکم دیتا سی نالی میرے آقا نے فرمایا سی اے علی صبح دن چڑھے گا صبح دن چڑھے گا انہ دیا مانتا تم واپس کریں گا تے مدینے ساڑھے پیچھے واپس آویں گا علی آنے نے میرا ایمان سی میں نبوت والی زبان وچ سن لیا سی اور میرا ایمان سی ایتے 100 کافر پاویں پورا مکہ بھی کٹھا ہو کے آ جانا میرا وال بھی فنگا نہیں سی کر سکتا کیونکہ سونے نبی نے کہہ دیتا سی صبح دن چھڑے گا میں آرام نل سوں گیا سکون نل سوں گیا علی دا عقیدہ بھی یہی ہے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں رات علی دا عقیدہ اوے علی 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 دا نام لین والے ہو علی دا عقیدہ بھی منو علی دا نظریہ بھی منو علی دا عقیدہ بھی نوٹ کرو علی دا آج کل دے کہیں ایڈے ملنگ نے اترے او علی دا نام ہی نعوذ باللہ بگاڑ کے لیندے نے پتہ کہتے نے علی علی لیندے نے علی نام علی نا کیے علی دو گئے نے علی استغفر علی دا نام نہیں سیدھا لیندے آندے نے علی نال ہی پیار کرنے علی نو ماننے کی تسی علی نو ماننے تو انہوں علی دا نام نہیں سیدھا لینا ہوں علی دا عقیدہ کیے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں جے علی دا مننا ہے علی نو مننا ہے علی دی بات بھی من چھڑ دے امامہ دی پیروی کرنے آپ مصطفیٰ دی تابعداری کر مصطفیٰ دی اطاعت کر حضرات میرے آقا فرماندے نے اے علی فلاں فلاں مقام تے ایک عورت جسوسی دا رکا لے کے جا رہی ہے علی اس جگہ تے اس عورت کرو جسوسی دا رکا لے کے آ حضرت علی ٹورے نے گھوڑا پجانا شروع کر دیتا اسے مقام تے جتے میرے آقا نے آکھیا سی عورت مل جاندی ہے کیوں نہ مل دی آکھیا کنے سی سونے نبی نے عورت ملی علی حضرت علی فرماندے نے بی بی رکا دے دے
تے بیبیاں دی میرے کول نہیں حضرت علی آندے نے اے ہو ہی نہیں سکدا کہ تیرے کول رکا نہ ہوئے او منو جس ہستی نے بھیجیا ہے او دی گل کدے غلط ہو سکدی نہیں ہو سکدی حضرت علی فرماندے نے سننی بی بی ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں حضرات بی بی نے پھر رکا دے چھڑیا او لوگوں گل کرن دا مقصد اے وے پیغمبر دی بات کدے غلط نہیں ہو سکدی سونے نبی دی زبان کدے غلط نہیں ہو سکدی میرے آقا نے جو کہہ دیتا ہے جو فرما دیتا ہے او حق کے سچے انہوں مننا ضروری ہے جڑا انہوں نہیں مننے گا جڑا تسلیم نہیں کرے گا اللہ دی قسم دنیا اندر بھی ذلیل ہوئے گا آخرت اندر بھی ذلیل ہوئے گا اور لوگوں ساڑی اے دعوت اے ساڑا پیغام اے ساڑی پکارے اے ساڑی للکارے آؤ آمینہ دے لال دی طرف امامہ دا احترام کرو امام ابو حنیفہ نال پیار کرو امام شافعی نال پیار کرو امام احمد بن حنبل نال پیار کرو امام مالک رحمت اللہ علیہ نال پیار کرو سارے نال پیار کرو پر جدوں بات منن دی واری آئے تے آمینہ دے لال دی منو او بولو جو انہیں نعرہ ماری چھڑیا پتہ حیدری دا مطلب کہ جیڑا نا بہادر حیدر بہادر کون ہے مطلب دستا میں بھی بتاؤں حیدری میاں کے نعرے دا مطلب ہوندہ ہے کہ سوال کہ حیدر بھائی بہادر کون ہے تو ان کہ وہ علی کون ہے علی یا علی نہیں اے یا علی دا معنی اے علی پوچھا نعرے وہی بہادر کون ہے اے علی نہیں کہ وہ صرف علی تو جو کہ مارا ہے نا نعرہ رسالت کہ رسالت دا حقدار کون ہے تو یہ نہیں کہنا یار یہ کہنا محمد رسول اللہ کی کہنا ہے محمد رسول جو کہ نعرہ تکبیر کہ تکبیر وڈا سب تو کون ہے کی کہنا اللہ اکبر اللہ اللہ انشاءاللہ اسی اپنے پائیاں دی اصلاح کرنے واسطے آیا حضرات ادھر تیان میرے والے اے جملہ نوٹ کر کے لے جاؤ عقیدہ نوٹ کر کے لے جاؤ نظریہ نوٹ کر کے لے جاؤ کی ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن حاجی اکرم صاحب کڈا پیارا جملہ ہے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں او لوگوں سنو ساڑھی محبت اللہ دی قسم ہے اسی آمینہ دے لال نو حاضر ناظر بھی من دے کسے ہور والویندے بھی نہیں او تو آمینہ دے لال نو حاضر ناظر بھی مننا ہے کول بھی مننا ہے تے بیعت کسے ہور دی کرنا ہے لڑ دوسرے دے پھرنا ہے دوسرے دے پیچھے چلنا ہے ساڑھی محبت کی ہے ساڑھا پیار کی ہے اور تو اپنے دل سے الفت غیر کی نہ چھوڑ سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا اسی آمینہ دے لال نو حاضر ناظر بھی نہیں مان دے تے آمینہ دے لال نو چھاڑ کے کسے دے پیچھے بھی نہیں چل دے اسیاں نے سانو سونا مصطفیٰ کافی ہے کیوں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں آخری بات میرا سلام ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو حضرت ابو ذر غفاری اپنی بیوی نو نہ لے کے جنگل اندر رہندے نے ایک دن حضرت ابو ذر غفاری دی طبیعت بہت زیادہ خراب ہو گئی بہت زیادہ خراب ہو گئی بیوی کول بیٹھی ہے رونا شروع کر دیتا ہے ادھر دھیان میرے وال توجہ میرے وال صرف ہے بیوی
بیوی نے رونا شروع کر دیتا تے حضرت ابو ذر غفاری آندے نے اللہ والیے تم کیوں رونی ہے؟ حضرت ابو ذر غفاری دی بیوی آندی ہے مینوں ڈر لگدا ہے میں ڈر نہیں آ کہ اے نہ ہوے اس جنگل بیابان دے اندر تانوں موت آ جاوے اگر تانوں موت آ گئی میں کلی عورت زاد ایتھے کی کراں گی تواڈے کفن دا تواڈے غسل دا تواڈے دفن دا انتظام کیویں کراں گی؟ حضرت ابو ذر غفاری آندے نے اللہ والیے چپ کر میں تینوں پیغمبر دی حدیث سنانا وا حضرت ابو ذر غفاری اپنی بیوی نوں آندے میں تینوں پیغمبر دی تسی بھی کدی گھر جا کے کہ میں تینوں اللہ والیے جے میں کرماں والیے تینوں میں حدیث سناواں اسی دروازہ باج ٹاپنے تے گسا اپنا سارا دن دا پہلے ہی لڑنے انج نہیں ہویا تے انج نہیں ہویا تے انج کیوں ہوئے تے انج کیوں کیتا ہے انج ہی ہے کہ نہیں اللہ والیو نا وہ کدی گھر پیار دے نال محبت نال کدی انیاں جتھے گلاں سناندے ہو کدی انج بھی انج دا ماحول بناؤ ہاں گھراں دے اندر کرما والیے اج میں تینوں سونے نبی دی حدیث سناواں اج میں قاری صاحب کولوں خطیب صاحب کولوں یہ حدیث سن کے آیا میں صرف لوگاں نوں سنانا فرض نہیں گھر بھی سنایا کرو ان لوگاں واسطے حالی تبلیغ نہیں گھر والیاں واسطے وے پہلا گھر تو شروع کر تانوں اللہ پاک نے کسے دا نہیں پوچھنا اپنے گھر اور کسے دا پوچھ گھر دا تے ضرور پوچھنا ہے نا گھر سنایا کرو جا کے حدیثاں سنو حضرت ابو ذر غفاری آندے نا میں تینوں حدیث سناواں فرمایا سناؤ فرمایا ایک دن اسی پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول 5 صحابی بیٹھے سن کنے 5 صحابی فرمایا پھر آقا نے فرمایا سی نبوت والی زبان وچوں کہ اے میرے صحابہ تواڈے وچوں ایک بندے نو موت جنگل وچ آئے گی ایک بندے نو موت جنگل وچ آئے گی وہ بیوی اور رونا شروع کر دیتا اندے نے چپ کر حدیث پوری سن حدیث مکمل سن کیا سناؤ اندے نے او جیرے 5 صحابی بیٹھے سن انہاں دے وچوں 4 جیرے نے انہاں نوں موت آ گئی ہے تے کوئی بھی انہاں دے وچوں جنگل وچ نہیں فوت ہویا تے رہ بھی میں کلا ہی گیا کلا ہی رہ گیا تے بیوی نے ہن اچھی اچھی رونا شروع کر دیتا بیوی نے ہن کنفرم ہو گیا کہ میرے خاوند دی موت جنگل اندر ہی ہونی ہے کیوں حضرت ابو ذر غفاری دی بیوی دا بھی عقیدہ ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں حضرت ابو ذر غفاری دی بیوی نے اچھی اچھی رونا شروع کر دیتا حضرت ابو ذر غفاری آندے نے اللہ والی حدیث تے پوری سن لے آقا نے فرمایا سی تواڈے وچوں ایک بندے نوں موت جنگل اندر آئے گی تے او دے غسل تے کفن تے دفن دا انتظام کولوں دی صحابہ دے لشکر گزرے گا او دے غسل تے کفن تے دفن دا انتظام کرے گا حضرت ابو ذر غفاری آندے نے اللہ والی اگر جنگل اندر میری موت آنا حق ہے تے پھر کولوں دی صحابہ دا لشکر گزرے گا صحابہ دا لشکر گزرنا بھی حق ہے صحابہ دا لشکر ضرور آئے گا اور میری تدفین دا انتظام کرے گا حضرات اللہ دیاں مرضیاں حضرت ابو ذر غفاری فوت ہو گئے بیوی پاس بیٹھ گئی ہے تھوڑی دیر گزری ہے قدمان دی آہٹ دی آواز سنی ہے حضرت ابو ذر غفاری دی بیوی نے آواز ماری ہے وہ قافلے والے ادھر آئے قافلے والے پوچھتے نے بی بی تو ایتھے کلی عورت ذات کی کرنی ہے کہنے لگی وہ قافلے والے ہو میں عام عورت نہیں میں ابو ذر غفاری دی بیوی ہاں تے ابو ذر غفاری فوت ہو گئے نے تے قافلے والے آندے نے بی بی پریشان نہ ہو جس نبی دا دیوانہ ابو ذر غفاری سی اسی سارے بھی اسے نبی دے دیوانے اسی اپنے یار نو اپنے پائی نو غسل دوان گے اپنے پائی نو جناب او دا جنازہ پڑھان گے کفن دا دفن دا انتظام کران گے اور لوگوں میں کیڑیاں مثالاں دے کے تانوں سمجھاواں کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں اللہ فرماندے نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى
जावा सदके मैं सोहने मुहम्मद तो सल्लल्लाहु अलैहि वसल्लम, जावा सदके मैं सोहने आका दे जिदा बोलना रब दा कुरान होया, जिदा यार सिद्दीक फरूक होवे, नाले हैदर ते उस्मान होया। ओए सब नबियां ते रसूलां दी उच्चा शान मेरे मुहम्मद दा किवें, और जिदू नबियां दी ओथे सफ बन गई, साडा पीर ओथे इमाम होया। अल्लाह दी कसम है, और कदी कदी ना मैं सोचना कैसा वो सोहना समा होएगा, किड्डा वो सोहना वक्त होएगा जो 1.25 लाख नबी इंज सफा बना के खलोते होंगे तो साडा नबी अगे मुसल्ला इमामत ते खलोता होएगा। हाय हाय, और साडा नबी इंज फब्बे नबियां सारियां दे विच। एक बारी फिर बोलो आखिरी शेर ते मेरा सलाम। और साडा नबी इंज फब्बे नबियां सारियां दे विच, चन्न जिवें फब्बदा ए तारियां दे विच। एक बारी फिर बोलो, एक बारी फिर बोलो। इस नबी दी नात अंदर रल के ना बोल पईए, की पता अल्लाह दी कसम कल नूं बोलना कम आ जाए। ओए साडा नबी इंज फब्बे नबियां सारियां दे विच, चन्न जिवें फब्बदा ए तारियां दे विच। और मेरे पीर दी मिसाल दाते आया कोई ना, चन्न तोड़ के दिखावे जो इशारियां दे विच। साडा नबी इंज फब्बे नबियां सारियां दे विच, चन्न जिवें फब्बदा ए तारियां दे विच। ओए अबू जहल के दस मेरी मुट्ठी विच की रोड़ा दित्तियां गवाइयां लोकां सारियां दे विच। साडा नबी इंज फब्बे नबियां सारियां दे विच, चन्न जिवें फब्बदा ए तारियां दे विच। ते सुबह बाहर जाना वे, निकलना वे बाहर, ते जेड़ा बंदा मिले जेड़ा भी कोई गल करे ओनू यही कहना है साडे नबी दी जुबान साडे। अल्लाह दी कसम अगर ये याद कर लो तो जलसे दा मुल पै जाए। इस बात नू समझ लो जलसे दा मुल पै जाए। साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। अल्लाह को दुआ अल्लाह जो कुछ सुनाया अल्लाह अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह जिन्हें मेरे भाइयों ने अज का प्रोग्राम रखा है, मलक इमरान साहब, मलक डॉक्टर अब्दुल मलक साहब और इन्हों के इतों के कारी साहब और इस मस्जिद इंतजामिया सारे जितने भी दोस्त अहबाब ने दीगर, अल्लाह सब दी मेहनत कोशा कावशा कबूल फरमाए। फकीराना आए सदा कर चले भाइयों, खुश रहना, हम दुआ कर चले। इंशाअल्लाह फिर कभी मौका मिले तफसीली गुफ्तगू होएगी तो इंशाअल्लाह अच्छे स्पीकर दे नाल होएगी। व आखिर दावा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।